متعلق اللہ فرمانا ہے، وَإِنَّهُمْ عِندَنَا لَمِنَ الْمُصْطَفَيْنَ الْأَخْيَارِ، کہ یہ طبقہ میرا چنیدہ اور برگزیدہ ہے نبیوں کا۔ تسی اپنے ممبر اسمبلی نیں، جیہڑے علاقے نیں، انہاں تے جاؤ، انہاں دیاں خوشامداں کرو، کیونکہ تساں سڑک بنوانی اے، کل کوئی کم کرانا نیں، تے بھیڑے اوتھے شفاعت وی تاں اسی رسول کول کرانی نیں نا۔ ہیں؟ ایتھے سڑکاں پچھے مرنے پئے او تے ایتھے اوہ پل صراط جیہڑا تار رہے او تے تلوار نے توں نازک ہوسی اور تیز ہوسی، اسی تساں دا پیو گزارسی اتھوں۔ ایہہ طبقہ اے، میں دسنا، ایہہ سنیو۔ يومئذ لا تنفع الشفاعة إلا من أذن له الرحمن ورضي له قولا۔ ہن منہ ایدے کریں، منہ ایدے کریں۔ ہاں۔ ایہہ آکھیا نا، میں آکھ چھوڑیا پل صراط نوں کون گزارسی؟ آکھے جی شفاعت ایویں کوڑا سامان اے، ایہہ حدیثاں ضعیف ہن۔ او چل میں قرآن وچوں ثابت کرنا ای آپ ویہڑے وچ۔ وڈا شیخ الحدیث اے تے یا شیخ القرآن اے۔ سنو میری آواز دو کہ جن سے دو عالم کو جوش نے قربانِ یک تبسمِ جانانہ کر دیا۔ ہیں؟ اے اللہ خیر۔ اینوں اے پئی اے، او پراں پئی اے۔ اللہ کے فرمایا، يومئذ لا تنفع الشفاعة، قیامت والا دیہاڑا، قیامت کا منظر، ويسألونك عن الجبال فقل ينسفها ربي نسفا۔ ایہہ قیامت کا منظر بیان کر رہا اے اللہ۔ محبوب، تیرے کول پچھسن، ایہہ پہاڑاں دا کی ہوسی؟ ایڈے ایڈے وڈیاں کنڈاں کدیاں کڈھیاں ہوئیاں نیں، آسمان نال پئیاں نیں، کنگرے لگنے نیں۔ پتہ لگنا اے اٹھاں اتے بوجھ لدیا اے۔ ہے جی، انہاں دا کے بنسی؟ فقل ينسفها ربي نسفا، اڈا کے رکھ چھوڑساں انہاں میں، گل ہی کوئی نہیں۔ او میرے، او مسلمان۔ قل ينسفها ربي نسفا۔ اڈا کے رکھ۔ بس کرو مسلمان۔ کجھ وی نہیں، کجھ وی نہیں نظر آؤن لگا تساں، ذرے ذرے نی صورت وچ نظر آسن، کیونکہ میں انہاں دا خالق ہاں، انہاں نی ہیئت بدلنا تے میں قادر ہاں۔ اچھا، فیر اگے جناب فرمایا، سارا منظر بیان کر کے اگے کیہڑی؟ فيذرها قاعا صفصفا، تے چٹیل میدان کر چھوڑساں۔ لا ترى فيها عوجا ولا أمتا، نہ توں انہاں وچ کوئی زمین وچ کوئی ٹیڑھ ویکھسیں تے نہ کوئی نشیب و فراز ویکھ، نہ کوئی ٹبہ ٹیلا تکسیں۔ اے سارا کر چھوڑساں۔ يومئذ يتبعون الداعي لا عوج له۔ تے پچھے ٹرنے والا اس دن بندیاں پچھے لا کے ٹرسی تے اوہ کوئی ٹیڑھ نہیں کرو لگا، سدھا کھڑسی نال۔ چوں چراں نہیں، چسک نہیں سکو لگا کوئی، پچھے ہی ٹرسی ہر بندہ۔ جیہڑا جساں میں اگے لاساں نا، انہاں نے پچھے مخلوقاں لاساں نا، تے راہ انج نہیں بھلو لگے، سدھے تیر ہو کے ویسن۔ لا عوج له۔ وخشعت الأصوات للرحمن فلا تسمع إلا همسا۔ تے آوازاں اپنے رب نے ساہنے ہیں ڈریاں ہوسن، خشکے ہوسن سارے۔ ہیں جی، تھر تھر کمنے پئے ہوسن، آوازاں دبک گئیاں ہوسن۔ لا تسمع، اے مخاطب، لا تسمع إلا همسا۔ صرف آہٹ، جس طرح چور کوٹھے تے چڑھنا ہے نا، تے پولے پولے پیر رکھنا ہے۔ ہمس، عربی میں ہمس ہوتا ہے۔ کیا مثال اللہ نے دی ہے، دیکھیں قرآن میں۔ ہیں جی؟ اے کوٹھے تے اے پولے پولے آواز پولے۔ انج کھش کھش نہیں کوئی آواز آوے تے آوے، جرأت نہیں کوئی بندہ بولے۔ اے منظر قرآن پیا بیان کرنا ہے۔ اتھے اگے فرمانا ہے، يومئذ لا تنفع الشفاعة، اس دیہاڑے شفاعت شاعت کوئی کسی نی کم نہیں آؤن لگی۔ یا اللہ، ڈرا کے رکھ چھوڑے، مارے گئے اسی تاں۔ ہیں جی؟ ایہہ تاں بڑا کم خراب اے، عملاں دا رویہ تے بہوں گندے آں، بہوں بھیڑے آں، جنت ناں منہ تکنے جوگے نہیں آں، بڑے گندے آں۔ یوم، تد کے آکھ چھوڑیا، یومئذ لا تنفع الشفاعۃ، شفاعت کوئی فائدہ نہیں دیون لگی۔ سننے پئے ہو؟ ومن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ جس چنگا کم مثقال برابر کیتا، ذرے برابر وی کیتا، او ویکھسی۔ جس بھیڑا کم ذرے برابر وی کیتا۔ چلو اچھا استاد، رنگ لوہا دوبارہ نواں کر دتا ہے۔ یہ آیت پیش کرتے ہیں منکرین شفاعت کہ رسول اللہ کی شفاعت نہیں ہوگی۔ یہ قرآن ہے۔ اگر اللہ شفاعتوں پر کام چلائے گا تو پھر نظام دین بھیجنے کا کیا فائدہ؟ تقویٰ اور طہارت کا کیا فائدہ؟ ہاشم، ہتھ چلا، پھر کوئی تھک کھڑے ہیں، اینڈ کھڑے۔ جو جوڑا سگریٹ تو پلایا والا ہی وہ بھی جنتی اور جو اچھے عمل کرے گا وہ بھی جنتی۔ تے اے پھر ساری کھیڈ۔ میں ساری اسٹیل دے رولے جیہڑا چیک کر لواں۔ کیا فائدہ؟ ملے گی شیخ کو جنت، مجھے دوزخ عطا ہوگا۔ ایک کاریگری ہے استاد۔ اے پیر صاحبان جیہڑے ہن وڈے متقی بنن تے انہاں جنت ملسی۔ ہیں جی؟ علماء حضرات ہاں۔ پتہ کرو۔ متقی لوگ۔ ملے گی شیخ کو جنت، مجھے دوزخ عطا ہوگا۔ بس اتنی بات پر یا رب تیرا محشر بپا ہوگا۔ چنگیاں جنت وچ بھیجنے واسطے تے اساں جہنم وچ سٹنے واسطے ایڈا وڈا ہنگامہ۔ پتہ نہیں کون لبھدا۔ اے ذلیل کرنے واسطے سارا پروگرام بنایا ای۔ مرسیں ساریاں۔ نہ، فرمایا ڈر گئے آں، اسیں تاں کمب گئے آں۔ یومئذ لا تنفع الشفاعۃ۔ ہائے ہائے، بندہ اک طبقہ خوش ہویا۔ ہے جی، خوش ہویا، اس آکھیا، اے او دیہاڑا ہے، ایتھے شفاعت کم نہیں آؤن لگی، نفع نہیں دیون لگی۔ جس دی شفاعت نفع نہیں دینی، او آپ کے نفع دے سکنا ہے؟ سوال ہے۔ گل ٹھیک ہے کہ نہیں؟ جو خود نفع، جس کی شفاعت نفع نہیں دے گی، وہ خود کیا نفع دے گا؟ جس کا جواب دیکھو نا، مخالف کی بات پہلے سامنے رکھیں آپ، پھر جواب دیں۔ ہن منہ ایڈے کرے، منہ ایڈے کرے۔ تسی آہندے ہو رسول کوئی نفع نہیں دے سکنا۔ ایہہ گل سنو، ایویں عقیدت نال نہیں اساں جواب ٹھوکے۔ ایہہ ہن سنی ثابت کرنا ہے۔ سلام۔ تے سنیاں وچ جیہڑی شے نہیں، او وی ثابت کرنی ہے۔ تبلیغ والے بھی سلام۔ یہ گل نہیں نے، یہ میں مذہبوں، مسلکوں سے اوپر ہو کر بول رہا ہوں۔ یہ مسلک بڑے بڑے چھوٹے نیچے نظر آتے ہیں جہاں سے میں بول رہا ہوں۔ قرآن پڑھیا ہے، غور کریو جے عقل دی رتی ہے نے ذہن وچ تے۔ چاہے دیوبندی ہے، چاہے بریلوی ہے، چاہے شیعہ ہے، کوئی مسلک نہیں ہے۔ اے اللہ خیر۔ اینو اے پئی اے، او پراں پئی اے۔ تو میں عرض کر رہا ہوں، غور کیجیے، اگر بات میں نے نہیں غلط کی ہے، یہیں اٹھ کر میں کہوں گا سوال کرو، میں جواب دوں گا۔ اے اللہ پاک دی قدرت۔ ہاں، دھواں پر کالے ہوئے ٹھیک ہے؟ ایسی گل نہیں، اللہ دا فضل ہے۔ ہاں، انا مدینۃ العلم وعلی بابھا، اس دروازے سے اس حقیر کا بھی تعلق ہے۔ تبلیغی ہوسی، نال باٹوری ہوسی۔ شفاعت، اگے بڑا طبقہ اے خوش ہویا، آکھن لگا، اے سنیاں نی جناب گل ماری۔ اے ایویں ہی اپنی گپاں لائی رکھنے، ویلاں گھننے واسطے شفاعت نے۔ مجھے دوزخ عطا ہوگا۔ اے پیر صاحبان جیہڑے ہن وڈے متقی بنن تے انہاں جنت ملسی۔ ہیں جی؟ علماء حضرات ہاں، متقی لوگ۔ ملے گی شیخ کو جنت، مجھے دوزخ عطا ہوگا۔ بس اتنی بات پر یا رب تیرا محشر بپا ہوگا۔ چنگیاں جنت وچ بھیجنے واسطے تے اساں جہنم وچ سٹنے واسطے ایڈا وڈا ہنگامہ۔ اے ذلیل کرنے واسطے سارا پروگرام بنایا ای اتے۔ مرسیں ساریاں۔ نہ، فرمایا ڈر گئے آں، اسی تاں کمب گئے آں۔ یومئذ لا تنفع الشفاعۃ۔ ہائے ہائے، بندہ اک طبقہ خوش ہویا۔ ہیں جی؟ خوش ہویا، اس آکھیا، اے او دیہاڑا ہے کہ ایتھے شفاعت کم نہیں آؤن لگی، نفع نہیں دیون لگی۔ جس دی شفاعت نفع نہیں دینی، او آپ کے نفع دے سکنا ہے؟ سوال ہے۔ بولو مولویو۔ کتھے جانا ہے؟ گل ٹھیک ہے کہ نہیں؟ جو خود نفع، جس کی شفاعت نفع نہیں دے گی، وہ خود کیا نفع دے گا؟ اس کا جواب سنیے آپ۔ دیکھو نا، مخالف کی بات پہلے سامنے رکھیں آپ، پھر جواب دیں۔ تسی دسو جی، تسی آہنے ہو رسول کوئی نفع نہیں دے سکنا۔ ایہہ گل سنو، ایویں عقیدت نال نہیں اساں جواب ٹھوکے۔ ایہہ ہن سنی ثابت کرنا ہے، تے سنیاں وچ جیہڑی شے نہیں، اوہ وی ثابت کرنی ہے۔ ایہہ گل نہیں نے، یہ میں مذہبوں، مسلکوں سے اوپر ہو کر بول رہا ہوں۔ یہ مسلک بڑے بڑے چھوٹے نیچے نظر آتے ہیں جہاں سے میں بول رہا ہوں۔ قرآن پڑھیا اے؟ غور کریو جے عقل نہیں رتی اے نے ذہن اچ تے۔ چاہے دیوبندی ہے، چاہے بریلوی ہے، چاہے شیعہ ہے، کوئی مسلک بھی ہے۔ سمجھ آئی؟ تو میں عرض کر رہا ہوں، غور کیجیے، اگر بات میں نے نہیں غلط کی ہے، یہیں اٹھ کر میں کہوں گا سوال کرو، میں جواب دوں گا۔ ٹھیک ہے، ایسی گل نہیں، اللہ دا فضل ہے۔ ہاں، أنا مدينة العلم وعلي بابها، اس دروازے سے اس حقیر کا بھی تعلق ہے۔ شفاعت، اکھے بڑا طبقہ اے خوش ہویا، آکھن لگا، ایہہ سنیاں نی جناب گل ماری گئی۔ ایہہ ایویں ہی اپنی گپاں لائی رکھنے، ویلاں گھننے واسطے شفاعت نے۔ تے پیر مہر علی شاہ صاحب وی بڑے کیہڑے رنگ وچ بہہ کے والشفاعۃ شفاعۃ صحیح پڑھیاں، انہاں بنھ چھوڑیا۔ لا تنفع الشفاعۃ، شفاعت فائدہ نہیں دیون لگی۔ گل مک گئی جناب، مطلب ایہہ شفاعت نہیں ہون لگی۔ ہیں جی، شفاعت نہیں ہون لگی۔ ڈنڈ پے گئی جی، مولوی چپ کر گئے۔ انہاں آکھیا جی، او جے من ذا الذي يشفع عنده إلا بإذنه، او اذن نال تے ہوسی نہیں یار، اے آیت پڑھ چھوڑی، نہیں۔ کوئی نام ہے کسی نا؟ بھئی کساں اذن دیساں میں؟ من عموم واسطے؟ جساں دتی سی، پتہ نہیں کساں دیسی۔ تسی دسو، جس نال تسی امید رکھنے ہو، رسول نال، محمد عربی نال، آمنہ دے لال نال، حسن حسین دے نانے نال۔ ٹرک نظر آندا پیا وچ، دیکھ۔ جی۔ ایہہ پہلے پل دی بنا۔ اس ذات نال جے تسی رکھنے ہو، ایہہ ثابت کرو۔ مولویو، میں قسم چا کے آہنا اس خدائے لم یزل نی کہ ایہہ ویکھیو، کسی کتاب وچ ایہہ گل نہیں نے جیہڑی میں پیش کرن لگا نے۔ لا تنفع الشفاعۃ، اک چھوٹی جیہی گل، اکھے جی نبی نفع نہیں دے سکنا۔ چلو جی ٹھیک ہے، میں من گیا، نبی نفع نہیں دینا تے نقصان وی نہیں دے سکنا۔ ٹرک جا رہا تھا۔ ایہہ تسی آہنے ہو نا، اک طبقہ آہنا ہے، اتھے ہی آہنا ہے۔ ماما، دا سردی دے۔ ہاں، اتھے وی آہنا ہے۔ او سنو، کن کھول کے سنیو تے میں جواب وی سنیو تے سوال وی سنیو۔ اگر نبی، اس نبی جو نفع نقصان کے ہونا ہے کہ فائدہ بندیاں ہووے۔ نفع کے ہونا ہے؟ بندیاں فائدہ ہووے۔ نقصان کے ہونا ہے؟ بندیاں نقصان ہو ونجے، کوئی چیز نقصان ہو ونجے، جان نہ، وجود نہ، کسی چیز نہ نقصان ہووے، او نقصان ہونا ہے۔ اکھے جی نفع نہیں دینا۔ یاد رکھو، دیوبندی حضرات سے میں گزارش کروں گا، اگر یہ نبی نفع نہیں دے سکتا تو اس نبی کے انکار کرنے سے کوئی آپ کو نقصان ہوگا؟ بولو۔ اس نبی کو ماننے سے آپ کو کوئی فائدہ ہے؟ اگر فائدہ نہیں ہے تو آپ مجھ کو لکھ کر دیں کہ ہم محمد رسول اللہ کے نبوت پر ایمان نہیں رکھتے۔ لیاقت علی۔ سدھی گل ہے جی، اسی اس رسول ناں رسول نہ مننے۔ جب آپ لکھ کر دینے کی جرأت نہیں رکھتے تو ثابت ہوا کہ آپ ڈرتے ہیں کہ اگر اس کو نہ مانا تو جہنم میں جائیں گے۔ جہنم کے ڈر سے۔ چلو، محبت نال نہیں مننے ہو، جہنم نے ڈر نال ہی مننے ہو۔ یار ماما، توں ہی بیٹھا ویں، میں پرسکون بیٹھا ویں یار۔ وچ جہنم نے چوانتیاں بناسن۔ ساڈی دھی۔ ہیں جی، کنے مڈھ ٹھوکسن۔ اسی ڈرے کولوں چلو مننے ہو، پھر نقصان تاں دتا نا نبی۔ اس نے نہ مننے نقصان تاں دتا نا۔ تہاڈی بنائی تے۔ دائرۂ اسلام وچوں تاں خارج ہو گئے ہو، تے جیہڑا دائرۂ اسلام وچوں خارج ہووے، اس دا نقصان نہیں ہویا؟ ثابت ہویا کہ نبی فائدہ دینا ہے، نقصان وی دینا ہے، تے اس تے ایمان آنو۔ ملتان شہر، دیہات ہے ہی نہیں ملتان میں۔ اس تے ایمان آنو تے فیر جنات النعیم۔ شہر ساری آبادی آبادی ہے۔ فيها أكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة۔ ایہہ ملسن اس نبی نے نسبت نے طفیل جنت وچ۔ فائدہ وی دتا تے نقصان وی دتا۔ تے موٹی جیہی گل ہے نا۔ اگے جیہڑے جزئیات نے ہور فائدے نیں، انہاں دے در میں وننا ہی نہ۔ موٹی جیہی گل میں کر چھوڑی۔ عقل منداں واسطے اک اشارہ کافی ہونا ہے تے ڈنگراں واسطے کوئی فائدہ نہیں۔ سمجھ آئی نا؟ تے دوسرا کے وے، اور دوئی گل دہراؤ، يومئذ لا تنفع الشفاعة، شفاعت نہیں۔ اگے الا حرف استثناء ہے۔ إلا من أذن له الرحمن، مگر اس کو شفاعت کرنے کی اجازت ہوگی جس کو رحمان نے اجازت دی، اذن دیا۔ ہاں بھائی، توں منگ سکنا ہے، توں شفاعت کر سکنا ہے۔ تے فیر ہک نہیں، اتھے ہک آکھیا اذن نا، اتھے ہور ودھا چھوڑی اس گل، تے گل ہی مکمل کر چھوڑی۔ ورضي له قولا، تے اللہ واں جس نی گل پسند آئی، اساں اجازت دیساں میں۔ ورضي له قولا، تے اللہ جس نی گل پسند آئی، اساں اجازت ہوسی۔ مطلب ہے کہ اتھے ثابت ہو گیا کہ اللہ نے سامنے کلام وی ہوسی۔ کیوں کہ ورضي له قولا، تے قول اتھے ہوسی نا، گل دنیا تے کیتی ہووے تے اللہ اتھے نے قیامت نا منظر پیا بیان کرنا ہے۔ تے گل اگر دنیا نی مراد ہے تے قول نا قیامت وچ ذکر کرنے نا کے مطلب ہویا؟ اذن اتھے دینا پیا تے قول اتھے نہ ہوسی؟ نہیں، قول وی اتھے ہی ہوسی۔ مطلب ہے کہ رسول بات کرے گا وہاں۔ تے اللہ اشارہ کر کے جس ہتھ نال، جس انداز نال اس نی قدرت نے شان نے لائق ہے، اذن دیسی جساں، تے جس نی گل پسند اساں ہوسی، اس آکھسی توں بول۔ اسی کے ویکھنے آں؟ ہن آؤ حدیثاں در، میں آساں گل کرساں۔ ہن آؤ حدیثاں در، میں ثابت کرنا پیاں کہ حدیث میں آیا ہے کہ حضور کے مصلیٰ کی جگہ، آپ کی سجدہ گاہ خالی ہوگی، تمام انبیاء صف بستہ کھڑے ہوں گے، کائنات سکتے میں ہوگی، لا تسمع الا ہمسا کا منظر ہوگا وہاں۔ لرزاں بر اندام ہو گئی انسانیت۔ وہاں سجدے کی ایک جگہ خالی ہوگی، ایک شخصیت تشریف لائے گی، وہ اپنی محبوب حقیقی کی بارگاہ میں سجدہ ریز ہوگی، تو وہ اتنا لمبا سجدہ کرے گی کہ آواز آئے گی، ارفع رأسک یا محمد، اے محمد اپنا سر اٹھا، سل تعط واشفع تشفع۔ مجھ سے مانگ، میں دوں گا، مجھ سے شفاعت طلب کر، میں تیری شفاعت مانگی ہوئی قبول کروں گا۔ یہ تو حدیث کہتی ہے نا۔ اب اس حدیث کو رکھو اس کے آگے، اس کا انکار کیا جاتا ہے کہ یہ ضعیف ہے، اور اس کو میرے دادا نے بھی اپنے شعر میں بیان کیا ہے، چاہے ترمذی کی ہے، چاہے مشکوٰۃ کی ہے، ان کے نزدیک کیا ہے؟ انہوں نے کہا یہ سب اساطیر الاولین ہے، کچھ بھی نہیں ہے۔ آئیے، قرآن پر تو آپ کا ایمان ہے۔